امریکہ تے ایران دے وچکار واحد ثالث پاکستان۔ امریکہ نال معاہدے دے اکثر نکات اتے اتفاق ہو گیا۔ معاہدے اتے دستخط اجے قریب نیں۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی دی نیوز کانفرنس، آکھیا ممکنہ MoUs وچ آبنائے ہرمز انتظام دا معاملہ شامل نہیں۔ آبنائے ہرمز دا انتظام ساحلی ملکاں دا حق اے۔ ہور آکھیا کہ امریکہ دے نال صرف جنگ بندی اتے گل ہو رہی اے، جوہری معاملہ زیر بحث نہیں۔ ایران دے منجمد اثاثیاں توں متعلق گل بات جاری اے۔ ایران صرف زمینی حقائق ویکھدا اے۔ مخالف بیانیے اہم نہیں۔ دباؤ، دھمکیاں تے پروپیگنڈا سیاست دا حصہ نیں۔ کسے وی جارحانہ اقدام دا جواب اسے طریقے نال دتا جاوے گا۔ مشرق وسطیٰ وچ امن دے حوالے نال کافی پیش رفت ہو چکی اے۔ معاملات درست سمت وچ اگے ودھ رہے نیں۔ پاکستان نے ایران امریکہ ثالثی وچ مخلصانہ کردار ادا کیتا۔ فیلڈ مارشل نے ایران امریکہ رابطیاں وچ اہم کردار ادا کیتا۔ مل کے امن لئی کوششاں کرن ہونگیاں۔ دعا گو آں امن ہمیشہ لئی بحال ہووے۔ وزیراعظم شہباز شریف دی چینی ہم منصب نال ملاقات وچ گل بات۔ آکھیا اج دنیا نہایت نازک دور توں لنگھ رہی اے۔ چینی صدر دے چار نکاتی ایجنڈے دی بھرپور حمایت کردے ہاں۔ چینی وزیراعظم لی چیانگ نے آکھیا پاکستان علاقائی امن لئی مثبت کردار ادا کیتا۔ روایتی دوستی اگے ودھان، باہمی تعاون تے فروغ لئی پرعزم آں۔ ملاقات وچ نائب وزیراعظم اسحاق ڈار تے فیلڈ مارشل سید عاصم منیر دی شرکت۔ دوواں ملکاں دے وچکار کئی معاہدیاں اتے وی دستخط ہوئے تے وزیراعظم دی اج چینی صدر شی جن پنگ نال ملاقات ہوئی تے وزیراعظم شہباز شریف دی گریٹ ہال آف پیپلز آمد اتے پرتپاک استقبال ہویا۔ گارڈ آف آنر پیش کیتا تے دوواں ملکاں دے ترانے وی وجائے گئے۔ ایران ڈیل تے کم جاری اے، توقع سی رات نوں کوئی خبر آ جاوے، ہو سکدا اے اج معاہدہ ہو جاوے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دی نویں دہلی وچ گل بات، آکھیا ایران نال معاہدے توں متعلق زیادہ قیاس آرائیاں نہیں کرنا چاہندا۔ یا تے ساڈا چنگا معاہدہ ہووے گا یا فیر سانوں کسے ہور طریقے نال نمٹنا پئے گا۔ صدر ٹرمپ واضح کر چکے، انہاں نوں جلدی نہیں، اوہ برا معاہدہ نہیں کرن گے۔ کسے متبادل اتے غور توں پہلے سفارتکاری دی کامیابی لئی ہر ممکن موقع دتا جاوے گا۔ چوتھی جنگ لئی ساڈی انگلی ٹریگر اتے ہی اے۔ ایرانی حکام مذاکرات دے ذریعے قوم دے حقوق دے حصول لئی وی کوششاں جاری رکھے ہوئے۔ ایرانی سپریم لیڈر تے مشیر محسن رضائی دا تقریب نال خطاب، آکھیا موجودہ مذاکرات حتمی مرحلے وچ داخل ہو چکے نیں۔ امید اے پچھلے 47 ورھیاں دی جدوجہد انج دے نتیجے اتے اپڑے گی جیہڑی ایران لئی آن آلے 50 سال تک سلامتی تے استحکام دی ضمانت بنے گا۔ ایران نال معاہدہ ہن تک مکمل طے نہیں ہویا۔ معاہدے نوں ہن تک کسے نے نہیں ویکھیا، نہ ہی کوئی جاندا اے کہ اس معاہدے وچ کی اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے سوشل میڈیا اتے بیانات، لکھیا مذاکرات تعمیری انداز وچ اگے ودھ رہے نیں۔ میں بری ڈیل نہیں کردا۔ حتمی معاہدہ ہون تک ناکہ بندی برقرار رہے گی۔ ٹرمپ نے جنگی جہاز دے تھلے میزائل دی تصویر جاری کر دتی۔ میزائل اتے لکھیا کہ اس معاملے اتے توجہ دین دا شکریہ۔ ایران امریکہ معاہدے تے اصولاں اتے اتفاق کر چکے۔ امریکی میڈیا دے مطابق امریکہ سمجھدا ہے کہ مجتبیٰ خامنہ ای خدوخال دی منظوری دے چکے نیں۔ دوجے پاسے وائٹ ہاؤس دے عہدیدار دا آکھنا ہے کہ جنگ بندی معاہدہ فوری ہون دا امکان، معاہدے دی منظوری وچ کئی دیہاڑے لگ سکدے نیں۔ ایران دے صدر مسعود پزشکیان دا آکھنا ہے کہ دنیا نوں یقین دلان لئی تیار ہاں، جوہری ہتھیار حاصل کرن دے خواہاں نیں۔ ساڈا مذاکراتی وفد اپنے ملک دی عزت تے وقار تے کوئی سمجھوتا نہیں کرے گا۔ امریکی صدر ٹرمپ نے ایرانی صدر دا بیان ری شیئر کیتا۔ دوجے پاسے ایرانی نائب وزیر خارجہ کاظم غریب آبادی دی مسقط وچ عمانی وزیر خارجہ نال ملاقات۔ وزیر خارجہ عباس عراقچی دا پیغام پہنچایا۔ پاکستانی ثالث وچ مذاکرات دے حوالے توں آگاہ کیتا۔ ہرمز وچ بحری آمد و رفت اتے وی غور کیتا گیا۔ مناسک حج دا آغاز، منیٰ وچ خیمہ بستی آباد، عازمین حج اج رات منیٰ وچ قیام کرن گے۔ عازمین دی منیٰ آمد دا سلسلہ جاری۔ حج دا رکن اعظم وقوف عرفہ کل ہووے گا۔ عازمین حج منگل 9 ذی الحج نوں منیٰ توں عرفات روانہ ہون گے۔ منیٰ تے عرفات وچ شدید گرمی، درجہ حرارت 45 توں 47 ڈگری سینٹی گریڈ تک جا سکدا ہے۔ وزیر اعلیٰ پنجاب دا عید الاضحیٰ اتے بساں تے اڈیاں دی چیکنگ دا حکم۔ مریم نواز دا بس سٹینڈ تے کرایہ نامہ وضع کرن دا حکم۔ اوور چارجنگ تے روٹ پرمٹ تے سٹینڈ دا اجازت نامہ منسوخ کرن دی ہدایت۔ فٹنس سرٹیفکیٹ دے بغیر چلن والی ٹرانسپورٹ بند کرن دی ہدایت۔ شکر گڑھ وچ چوپال flood light tennis ball cricket tournament دے سنسنی خیز مقابلے جاری۔ دوجے دن دے کھیڈ وچ چھ ٹیماں نے حصہ لیا۔ دلچسپ تے سنسنی خیز مقابلے شائقین کرکٹ دی توجہ دا مرکز بنے رہے۔ پہلے میچ اسلام آباد تے چک قریشیاں دیاں ٹیماں دے وچکار کھیڈیا گیا۔ اسلام آباد دی ٹیم نے شاندار بیٹنگ تے بولنگ دا مظاہرہ کردے ہوئے 25 رناں نال فتح اپنے ناں کر لئی۔ دوجے میچ وچ گوٹھ سیال نے للو چک نوں 60 رنز توں ہرا دتا۔ تیجے میچ وچ کوٹ نینا نے چک قریشیاں نوں 31 رنز توں ہرا دتا۔ چوپال کرکٹ ٹورنامنٹ دے دوجے راؤنڈ وچ اج ہور تن میچ کھیڈے جان گے۔ پہلا میچ رات 7:30 وجے کوٹ نینا بی تے گوٹھ سیال دیاں ٹیماں دے وچکار ہووے گا۔ دوجا میچ جلالہ بی تے بکروال سٹار دیاں ٹیماں دے وچکار کھیڈیا جاوے گا۔ ٹورنامنٹ دے تیجے میچ وچ ڈیرہ نور ملک دا مقابلہ سوچووال کنگز نال ہووے گا۔ چوپال flood light tennis ball cricket tournament 18 دیہاڑے تک جاری رہے گا، جتھے ہر دن نواں جوش، نواں مقابلہ تے نواں رنگ ویکھن نوں ملے گا۔ ایونٹ وچ ضلع بھر دیاں 36 ٹیماں حصہ لے رہیاں نیں۔